کسے نے پتہ نہیں کس علاقے دا کوئی مولوی اونے جناب نا نیٹ دے اوتے سنیا شوشا چھڈیا آکھے جے ثابت کر دیو صلاتہ والسلام علیکہ یا رسول اللہ حدیث وچوں صحابہ وچوں تے لاکھ روپے انعام. میں دس جانا اگر کوئی تواڈے علاقے دا مولوی ہے تے لاکھ تواڈا پکا ہے. تسی لے لیا جی میں نہ دیا جی حوالہ میں دس جانا سمجھ مسلم شریف کیڑی کتاب لوہے توڑ سند کتاب التفسیر مسلم دی کتاب التفسیر تو اتلی سطر کو پڑھنے لگا میں. حين تقدم النبي صلى الله عليه وسلم المدينة تفرق الغلمان والخدم في الأسواق تفرق الغلمان والخدم في الأسواق ينادون يا محمد يا رسول الله يا محمد يا رسول الله. جسل مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم مدینے شریف ہجرت فرما کے آئے نے. توجہ ذرا ہجرت فرما کے مدینے شریف آئے نے. سب نو پتا ہے آپ دی اونٹنی شریف ابو ایوب انصاری دے گھر دے اندر جا بیٹھی سی. حضور اتنے بیٹھے نے. تفرق الغلمان جن انصار دے لڑکے سن نوجوان سن تے خدم انہاں دے خادم سن انہاں دے خادم سن. تفرقا فی الاسواق مدینے دیا گلیاں بازاراں وچ پھیل گئے. پھیل کے آخر سن یا محمد یا رسول اللہ یا محمد یا رسول اللہ. حضور گھر وچ بیٹھے نے بازاراں وچ پکاریا جا رہا ہے. کنا لفظ پکاریا جا رہا ہے یا محمد یا رسول اللہ. خوشی نال صحابہ دے منہ چو کیا نکل رہا ہے یا محمد یا رسول اللہ. اور معلوم ہوا سجنا نبی دے صحابہ غیب تو دور تو بازاراں وچ نبی پاک یا محمد یا رسول اللہ کہہ کے پکار دے سن. حضور سرکار دے صحابہ ایک کیتا ہے نبی نے فرمایا شرک کر لیا جے. میں ایتھے بیٹھا وا تساں بازاراں وچ آکھدے پھردے جے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ غوثیہ علماء حق اہل سنت ہمارا توڑنے والوں کو 10 کروڑ انعام. ہمارا توڑنے والوں کو 10 کروڑ انعام. کوئی اگاں کر یہ 10 کروڑ کی ہوا مجھے تو ٹوٹنا ہی نہیں. تو کہ ساری دنیا ہی سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ سمجھ آ گئی جی کہ نہیں. یا محمد و یا رسول اللہ پکارتے رہے نے بازاراں وچ. ہن پچھوں صرف صلات ہی لاونی ہے نا. تے صلات نال تے قبر ہے نہیں. قبر تے پکار نال تے جے دے نال قبر تے او تے مسلم وچ آیا ہے تے جاؤ لاکھ روپیہ لے لو. تے پھر پتہ لگا اسی جماعت دے پیچھے چل رہے ہیں.